صلی اللہ علیک یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ہر غیب تو رب ہے غیب وڈا سونے واسطے غیب تا کوئی نہیں لا ریب حضور دی ذات جیویں انج ہور لا ریب تا کوئی نہیں ہوندا نیب وی حاکم خود ورگا دوجا بندا نیب تا کوئی نہیں تیری اکھ وچ عیب ہے بدبختا او میرے نبی وچ عیب تا کوئی نہیں مدینے والا یا لگیاں نبا جان دا مدینے والا یا منا دلال او لگیاں نبا جان دا سہارا جیندا کوئی وی نہیں اوناں نو گل لا جان دا مدینے والا یا کجے نہیں محال ہتھاں دے وچ برکتاں کمال اونا دے اگے کجے نہیں محال ہتھاں دے وچ برکتاں کمال انجے چاویں سونا گٹی کو بغیر او کھجیاں اگا مدینے والا یا منا دلال او لگیاں نبا جان دا مدینے والا یا منا دلال او چند دو ٹکڑے کرے سورج جے دکھیں تے مڑے او چند دو ٹکڑے سورج جد کہڑ تے مڑے او پتھران سونا نبی کلمہ پڑھا جان دا مدینے والا یا منا دلال او لگیا نبا جان دا مدینے والا یا منا دلال کٹے ہوئے ہتھ جوڑ دا کتا تا دیو اکھے موڑ دا او کٹے ہوئے ہتھ جوڑ دا کتا تا دیو اکھے موڑ دا زبان وچ گنگیاں کولوں او گلاں وی کرا مدینے والا یا منا دلال او لگیا نبا جان دا مدینے والا یا منا دلال او مریضاں نوں شفا ونڈ دا تے دکھاں دی دوا ونڈ دا مریضاں نوں شفا دکھاں دی دوا ورڈ دا شفا دین والا نبی او مردے جیوا جان دا مدینے والا یا منا
ओ लगिया निभा जान दा मदीने वाला या मना दलाल गरीब या अमीरे कोई ते बादशाह फकीर कोई गरीब या अमीरे कोई ते बादशाह फकीर قسم خدا جان دا مدینے والا یا منا دلال او لگیاں نبا جان دا مدینے والا یا منا دلال سہارا جیندا کوئی بھی نہیں انہاں نو گل لا مدینے والا یار